جڑے بھائی دے کول یا جڑی بہن دے کول چار پیسے نے انہوں سارے ہی باؤ جی، انہوں سارے ہی صاحب جی، انہوں سارے ہی سر جی یہ کہہ کے پکار دینے چیز آئے کہ سارا کچھ پیسہ نہیں ہوتا، غریب بہن بھائیاں دے نال بھی پیار کرنا چاہیے اور رشتہ داری نو توڑنا نہیں چاہیے بلکہ جوڑنا چاہیے۔ نمازاں بڑیاں پڑھنے ہیں، روزے بڑے رکھنے ہیں، صدقات و خیرات بڑا ہی کرنے ہیں، نیکیاں بڑھ چڑھ کے کرنے ہیں، لیکن ساڈے دلاں دے وچوں صلہ رحمی ختم ہو چکی ہے۔ جنہ کوئی نمازی پہنچ کے ہوئے گا انہی قطع تلقی کرنے والا ہوئے گا، جنہ حاجی ہوئے گا انہی اپنے رشتہ داراں نالوں اپنے عزیزاں نالوں تعلق توڑن والا ہوئے گا۔ بھئی اللہ دی عدالت دے اندر یہ نمازاں کم نہیں ہونیاں، تہجداں کم نہیں ہونیاں، صدقات و خیرات کم نہیں ہونے اگر تو دنیا دے اندر اپنے کسے بھائی نہ اپنی بہن نہ ناراض ہو کے دنیا تو چلا گیا تے اللہ اندر نے منو تیریاں نیکیاں دی لوڑ کوئی نہیں، منو اونا لوکیاں دی نیکیاں دی لوڑ ہے جنہ دے دلاں دے اندر صلہ رحمی، جڑے رشتہ داری نو جوڑ دینے توڑ دینے۔ ساڈے موجودہ معاشرے دے اندر چھوٹی چھوٹی گل تو رشتہ دیا نہیں، لتا نہیں، یا کسے کو رشتہ لیا نہیں، بھائی نے دیتا نہیں یا انہیں لیا نہیں، اس گل تو قطع تلقی۔ پھر بچیاں نو آندا ہے میں مر گیا تو میرے بھرا نو میری چار پائی نو ہاتھ بھی نہ لان دے، میں مر گیا تو میرا منہ بھی نہ ہے بکھایا، بہن کو رشتہ منگیا انہیں نہیں دیتا، تو میرے واسطے مر گئی میں تیرے واسطے مر گئی۔ بہن نے آن کے اپنا حق منگیا تے انہوں اس الفاظ سے جواب دیتا جاندہ ہے پہ حق لے جا لیکن پوری زندگی تیرے واسطے ساڈا دروازہ بند ہے، تو ساڈے دروازے تے نہیں آنا، یہ انہوں نال تڑی لائی جاندی تے جنہوں یہ تڑی لگنی ہے اس بہن نے کی کہنا ہے کہ تو حق رکھ لے میرے واسطے دروازہ بند نہ کر۔ یہ ساڈے موجود معاشرے دے اندر برائیاں موجود، جمعے پڑھی جانے ہیں، درس سنی جانے ہیں، کانفرنساں سیرت دیاں کرائی جانے ہیں، لیکن جڑا اصل مین مسئلہ ہے اودے تے اسی عمل نہیں کر دے۔ پیغمبر دی سیرت یہ نہیں کہ آپ نے اپنے دشمنوں دے نال بھی پیار کیتا ہے، اپنے تے اپنے رہے، پتھر کھا کے بھی نا، پتھر کھان تو بعد بھی آپ نے ایک کہا اللہم اہدی قومی فإنہم لا یعلمون، اللہ یہ جانتے نہیں انہاں نو ہدایت دے دے۔ میں آگے چل کے ایک واقعہ بیان کرنا اور تھوڑا وہ واقعہ سن کے رونگٹے کھڑے ہو جانے کہ پیغمبر علیہ السلام انی صلہ رحمی کرنے والے، انی رحیم، انی صلہ رحمی موجود سی۔ آئیے ذرا قرآن سنیے، میں قرآن دے وچوں پہلے پارے دی آیت مقدسہ پڑھی ہے، او دا ترجمہ پہلے سن لو۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
احسانا وذی القربى والیتامی والمساکین وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ گل بڑی کمال دی ہے۔ اللہ فرماتے نے اے بنی اسرائیل والیو، جی اللہ جی فرمایا میں تھوڑے کولو چند وعدے لینا چاہنا وا، جنہاں دے پچھوں پہلا وعدہ اے وے لا تعبدون الا اللہ، میرے تو علاوہ کسے دی عبادت نہ کریا جے، وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے والدین نہ نیکی کریا جے، والدین نہ صلہ رحمی کریا جے۔ گویا کہ پتہ چلیا کہ رشتہ داراں دے وچوں قریبی رشتہ داراں چوں پہلا نمبر تیرے والدین دے۔ تے ہن کئی ایسے بد نصیب بھی ہے نے بیٹے جنہاں دی پوری زندگی گزر چلی ہے تے ماں پیو نہ بول دے ہی نہیں، انہاں دا ماں باپ انہاں نہ ناراض ہوئے، انہاں دی زحمت ہی نہیں پیندی کہ اپنے ماں باپ نو راضی کر لئی۔ نبی علیہ السلام نے کی فرمایا کہ جدا باپ زمین تے ناراض ہے، عرش تے اوندا رب بھی ناراض ہے۔ جدا ماں باپ راضی نہیں، وہ دن رات نمازاں پڑھے، نیکیاں کرے، عمرے کرے، حج کرے، صدقات و خیرات کرے، اللہ نے میری عدالت چو تیریاں نیکیاں دا مچھر دے پر دے برابر بھی اجر نہیں لبنا اگر یہ دوویں بڑھے تیرے ناراض ہو۔ ہن ذرا حساب لگائیے۔ دوسرا فرمایا وذی القربى، جڑے قریبی رشتہ دار نے، تیریاں پیڑاں نے، تیرے پائی نے، تیرے دادکے نے، تیرے نانکے نے، رشتہ دار نے، والیتاما، تے جڑے یتیم نے، او تیرے بھتیجے بھی یتیم نے، تیرے بھانجے بھی یتیم ہو سکدے نے، کوئی اور بھی یتیم ہو سکدا ہے، انہاں یتیماں دے نال پیار کریا کر، والمساکین، تے جڑے غریب نے، بالکل کمزور تیرے رشتہ دار نے۔ نبی علیہ السلام نے بھی فرمایا اگر تو زکات دین لگا پہلو اپنے قریبی رشتہ داراں نو ویکھ، اگر تیری بہن غریب ہے اونوں دے، اگر تیرا پائی غریب ہے اونوں دے، اگر تیرا گوانڈی غریب ہے اونوں دے، انہاں دا حق پہلے وے۔ فرمایا والمساکین وقولوا للناس حسنا، تے لوکاں نو جدوں وی کہنیاں چنگی گل کئی، لوکاں نو اچھی گل کئی، لوکاں نو دعوت چنگی دئی، وَأَقِیمُوا الصَّلَاةَ، تے نماز بھی پڑھی، وَآتُوا الزَّکَاةَ، تے زکات بھی دئی، ثُمَّ تَوَلَّیْتُمْ إِلَّا قَلِیلًا مِّنْکُمْ، تھوڑے وچوں تھوڑے ہی ہون گے جڑے انہاں گلاں تو پھر جان گے، وَأَنْتُمْ مُعْرِضُونَ، تھوڑے لوگ ہی ہون گے جڑے انہاں باتاں تو اعراض کرن گے۔ ہن میں تینوں قرآن پاک دا ایک ہور مقام لگا وا سنان، پارا 5واں نکل آیا ہے۔ اللہ فرماتے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ پھر کہہ دیا
فرمایا ترجمہ سن لو، عبادت کرو اللہ دی، او دی ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرانا، تے والدین نہ نیکی کرنی ہے، تے قریبی رشتہ داراں نہ بھی نیکی کرنی ہے، یتیماں نہ پیار کرنا ہے، مسکیناں نہ بھی پیار کرنا ہے، والجاری ذی القربا، او قریبی رشتہ دار، ایک رشتہ دار بھی ہے، دوجا تیرا گوانڈی بھی ہے، والجار الجنب، دور تو بھی کوئی تیرا گوانڈی ہے، 40 گھراں تک تیرا ہمسایا ہوندا ہے، وصاحبی بالجنبی، تے کو لوگوں سن لو جڑا تیرا یار ہے، تیرا رازدان ہے، تیرا ہم سفر ہے، وابنی سبیل تے جڑا کوئی راہگیر مسافر ہے، فرمایا وما ملکت ایمانکم، تے جڑا تیرا کوئی ملازم ہے، تیرا نوکر ہے، انہاں سارے نہ صلہ رحمی کرنی ہے، نیکی کرنی ہے، ان اللہ لا یحب من کان مختالا فخورا، اللہ جڑا زیادتی کرن والیاں نو، قطع تلقی کرن والیاں نو، اپنے رشتہ داراں تے ظلم کرن والیاں نو اللہ پسند نہیں کردے، اللہ پسند نہیں کردے۔ ہن قریبی رشتہ دار اگے نمبر کدا ہے؟ یتیماں دا۔ ہن چاچا یتیماں دا مال کھان دے، ماما پانجیاں دا مال حرام کر گیا، تھوڑے کئی واقعات موجود نے، کئی یتیماں دے مال تے ڈاکہ ڈال دے، یہ یتیماں دے حقوق ایک علیحدہ مضمون ہے، ٹاپک ہے۔ جیڑا بندہ یتیماں دا مال کھاندا ہے وہ اپنے پیٹ دے اندر ڈائریکٹ جہنم دی اگ نو بھر رہا ہے۔ والمساکین تے مسکین، غریب لوگ، لاچار لوگ، نبی علیہ السلام ہمیشہ غریباں نال پیار کردے سن۔ اسی کنہاں نال پیار کرنے جنہاں دی جیباں وچ پیسہ ہو، اسی کنہاں نال پیار کرنے جڑے مالدار ہو، جنہاں کوٹھیاں چنگیاں ہون، گڈیاں تھلے ہون، انہوں بڑا سلوٹ مارنے بن جاتے ہیں سبھی اپنے، جب کچھ پاس ہوتا ہے ٹوٹ جاتا ہے غریبی میں رشتہ جو خاص ہوتا ہے۔ بہن غریب ہوئے، بھرا کھاندا پیندا ہے، انہوں دروازے تے نہیں وڑن دیندا، بھرا غریب ہوئے انہوں پوچھدا ہی نہیں پی شام دی روٹی تیرے گھر پکی بھی ہے کہ نہیں۔ اور ظالمہ آپ دے پیڑ پر کے کھانا، کدی گوانڈیاں دا بھی پتہ کیتے، آپ تے ون سن نے کھانے کھانا ہے، کدی پرا دے بہن نو بھی پوچھے کہ نمازاں ہی اللہ دی عدالت چ کام آونیاں نے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اصحاب صفا نہ پیار کرنے والے، اصحاب صفا کون سے؟ بالکل غریب، لاچار، کپڑے پھٹے، ٹانکے لگے، تے نبی علیہ السلام زیادہ وقت نہ صحابہ دے کول آ کے گزار دینے، تے میرے نبی دعا کر دینے، اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ حضرت اماں جی عائشہ فرما دیا نے، محبوب جی ایک کیویں دیاں دعاواں پہ کر دے ہو، اللہ مینوں مسکین کر کے زندہ رکھی، مسکین کر کے ماری تے مسکیناں دے وچوں اٹھائی، محبوبہ ایک کیویں دیاں دعاواں پہ کر دے ہو، تھانوں اللہ نے اینا مقام دیتا ہے۔ آقا فرماندے نے میری یہ پیاری عائشہ، احب بالمساکین، تو ہی مسکینہ نہ پیار کریا کر، مواکر بیہم تے اینا غریبانو اپنے کول بٹھایا کر، قیامت دا دن ہوئے گا دنیا چ مسکینہ نہ پیار کریں گی عائشہ، اینا نو کول بٹھائیں گی، اینا دے دکھ نو اپنا دکھ سمجھیں گی، اینا دی خوشی نو اپنی خوشی سمجھیں گی، پھر کی ہوئے گا؟ ان اللہ یقربک یوم القیامہ، قیامت دے دن اللہ تینو اپنے عرش دے پائے دے قریب بٹھا لوے گا۔ میرے پیغمبر دے کول نا ایک کون والا آیا ہے، آن کے آندہ ہے محبوب جی میرا دل بڑا سخت ہے، تے آپ فرماندے نے کی پوچھنا چاہنا ہے؟ اللہ دے رسول کوئی نیکی کوئی عمل ایسا دس دے ہو جدے نا میرا دل نرم ہو جائے۔
تے آقا فرماندے نے دل نرم کرنا چاہنا ہے امسح راس الیتیم، یتیم دے سر تے پیار دیا کر، وَأَطْعِمُ الْمِسْكِينَ تے مسکیناں نو کھانا کھلایا کر۔ کنے عمل نے؟ بولو بولو کنے نے؟ دو۔ یتیماں دے سر تے پیار دیا کر، ایک فائدہ یہ ہوئے گا تیرا دل نرم ہو جائے گا، دوجا فائدہ یہ ہوئے گا تیرے ہاتھ تھلے جنے وال ہوں گے اللہ اونیاں نیکیاں تیرے نامہ اعمال چ درج کر دے گا۔ تے مسکیناں نو کھانا کھلائے گا اللہ تیرا دل نرم کر دین گے۔ مسافر راہگیر لوگ جڑے نے انہاں نال پیار کریا کر۔ تے ہن قرآن دا نا ایک ہور مقام سن لو، پارا نکل آیا ہے، سورت دا نام سورہ راہ دے، تے اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو پارا 13ویں سورت دا نام سورہ راہ دے تے سورت دی آیت نمبر 21 22 23 24 والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب والذین صبروا ابتغاء وجہ ربهم وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ۔ اور ترجمہ سن لو ترجمہ، اللہ فرماندے نے والذین یصلون ما امر اللہ، او لوگ جڑے صلہ رحمیاں کردے نے، رشتہ داریاں نو جوڑ دے نے توڑ دے نہیں، ما امر اللہ جویں اللہ نے حکم دیتا ہے، بہ ان یوصل ویخشون ربهم، او اللہ دے کولوں ڈر کے صلہ رحمیاں کردے نے، رشتہ دار برا تاوی او دے نا چنگا سلوک کر دے نے، اے دا نا صلہ رحمی نہیں، کوئی رشتہ دار تیرے نا چنگا سلوک کر دے تے تو ہی او دے نا چنگا کرنا ہے، او تیرے نا برا کرے تو چنگا کر، او مندہ بولے تو چنگا بول، او پیڑا ورتے تو چنگا ورت، اے دا نا صلہ رحمی۔ تو نہیں یعنی اللہ ایک گال کڑے میں 5 نہ کڑا، میں کڑنگ دی روٹی نہیں کھانا، بول دے نہیں، ایک چپیڑ مارے گا میں 5 ماروں گا۔ بھئی اسلام اس بات دی اجازت نہیں دے، قرآن کہہ رہے ہیں اللہ کو لو ڈر کے وہ صلہ رحمیاں کر دے نے، فرمایا قیامت دا دن ہوئے گا اور وہ قیامت دے برے حساب کو لو بھی ڈر دے نے۔ والذین صبروا ابتغاء، رشتہ داراں دیاں گالاں سن کے، رشتہ داراں دا برا سلوک ویکھ کے، رشتہ داراں دیاں زیادتیاں ویکھ کے، قریبی رشتہ داراں دے ظلم ویکھ کے، اللہ دے نے جیڑا بندہ صبر کردا ہے، یہ صبر کردا ہے، فرمایا اللہ دی رضا واسطے ابتغاء وجہ ربہم، اللہ دی رضا واسطے، وَأَقَامُوا الصَّلَاةَ نمازاں بھی پڑھدا ہے، وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً، ظاہر دے پوشیدہ اللہ دے راج خرچ کردا ہے، وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ، نیکیاں کر کے برائیاں مٹاندا ہے، أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ، یہ دے واسطے جنت دے اندر اعلیٰ مقام ہے، جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وازواجهم، اللہ انو جنت عدن دے اندر داخل کرے گا، انو ہی نہیں، اے دے ابا و اجداد، اے دیاں بیویاں، اے دی اولاد، وذریاتہم، اے دی اولاد، والملائکۃ یدخلون علیہم من کل باب، جنت دے 8 دروازیاں دے وچ فرشتے کھلوتے ہون گے، جیڑے لوگ صبر کردے نے
صلہ رحمیاں کردے نے، نمازاں پڑھدے نے، اللہ دے راہ وچ خرچ کردے نے، نیکیاں کر کے برائیاں مٹاندے نے، اپنے رشتہ داراں دے ہر ظلم نو برداشت کردے نے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ انہاں نو VIP پروٹوکول دے گا، جنت دے 8 دروازیاں دے وچ فرشتے کھڑے ہون گے تے آکھن گے سلام علیکم، سلام علیکم بما صبرتم۔ اللہ دے فرشتے کہن دے تواڈے تے سلامتی ہوئے صبر کرن والیو، سلام علیکم بما صبرتم فنعم عقبى الدار۔ فرمایا تھوڑے واسطے جنت محلات نے، جنت دیاں نعمتاں ہمیشہ ہی نے۔ والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک لہم اللعنۃ ولہم سوء الدار۔ جیڑے لوگ قطع تلقی کر دے نے، رشتہ داری نو توڑ دے نے، جوڑ دے نہیں، اللہ فرما دے نے زمین چ فساد برپا کر دے نے، نکیاں نکیاں گلاں تو لڑ دے نے، نکیاں نکیاں گلاں تو سارا کچھ کٹ ٹپ کر چھڑ دے نے اور ایک قطع تلقی کر دے نے۔ فرمایا اولئک لہم اللعنۃ، انہاں دے اوتے اللہ دی لعنت ہے، ولہم سوء الدار، قیامت دے دن جہنم دے اندر انہاں دا بہت برا ٹھکانہ ہوئے گا۔ ہن میں تینوں حدیث لگا سنا، ایک قرآن سنیا جے، جگاں دے پیر فرماندے نے پوری کائنات دے سردار جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا فرماندے نے جبیر بن مطعم اس حدیث دے راوی نے آندے نے سمیع النبی صلی اللہ علیہ وسلم یقول لا يدخل الجنت قاطع، فرمایا لوگو جیڑا بندہ قطع تلقی کردہ ہے وہ کدی جنت چ داخل نہیں ہوئے گا، وہ جنت داخل نہیں ہو سکتا۔ آقا فرماندے نے 3 بندے ایسے نے جڑے جنت کدی بھی داخل نہیں ہون گے، ثلاثۃ لا يدخلون الجنہ، 3 بندے ایسے نے جڑے جنت کدی بھی داخل نہیں ہون گے۔ مدمن الخمر، ہمیشہ شراب پین والا، ہمیشہ شراب پین والا، یہ جڑا بندہ ہے کدی بھی جنت داخل نہیں ہوئے گا۔ اگر توبہ تو بغیر مر گیا، اگر توبہ کر لیندا سچے دل نہ تے اللہ اینو معاف کر دے گا، لیکن صاف دل رکھ اگوں اس گناہ دے نیڑے نہیں جاتی۔ وقاطع الرحم، قطع تلقی کرن والا، یہ بھی ہمیشہ جنت کدی بھی داخل نہیں ہوئے گا۔ ومصدق بالسحر، جا کے بابیاں نو اپنا ہاتھ وکھاندا ہے، ویکھی وے میری قسمت کی ہے، تیری قسمت چھتر نے اور کی ہے، آندے نہیں یا میرا ہاتھ دسی ویکھ کے یار میری ہاتھ دیاں لکیراں کی یار، اے بندہ بھی کدی جنت داخل نہیں ہوئے گا، اور اس بندے دی 40 دن تک رب عبادت بھی قبول نہیں کردے۔ آئیے میں ایک حدیث اور سناواں، نبی علیہ السلام دے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی فرماندے نے ان من ربا اربر ربا الا استلالۃ فی ارض المسلم بغیر حق وان هذه الرحم شجنۃ من الرحمن عز وجل من قطع حرم اللہ علیہ الجنہ۔
جگاں دے پیر فرماندے نے لوکو دنیا دا سب تو بڑا سود ہے دنیا دا سب تو بڑا سود ایک دنیا دا سود ہے نا یہ تو بڑا سود وہ کیڑا ہے کسے مسلمان بھائی دی کانڈ دے پیچھے او دی غیبت کرنا یہ سب تو بڑا سود جیڑا بندہ کسے بندے دی غیبت کردا ہے کسے بندے دی چگلی کردا ہے غیبت کردا ہے او دی کانڈ پیچھے او دی برائی بیان کردا ہے یہ سب تو بڑا سود ہے یہ تو بڑا سود کوئی نہیں کہے گا اور اے بندہ اپنی نیکیاں اس بندے نو دے رہا ہے جدی غیبت کر رہا ہے او دے منہ تے آندا ہے چوری صاحب خان صاحب فلاں صاحب حضرت صاحب بڑی گل جدوں غیر پیچھے ہوندا ہے او دی کانڈ دے پیچھے کھلو کے نا جدوں ٹر جاندا ہے یا او دے تو علاوہ او دی غیبتاں او دی چگلیاں او دی برائیاں او دے گناہ لوکاں نو گن گن کے دس کے تے ساڈے معاشرے دا عالمیہ یہ بن چکے ہیں اج تے بیبییاں دو چار کٹھیاں ہو کے بیٹھ جان اللہ دا فضل ہو جائے آندیاں نے بھینا تیرے نال گل لگی ہے کرن گاہ نہ کری بندہ پوچھے تینوں مصیبت کا دی پئی ہے تو کاری نہ نال اے تو سنا دینی ہے گاہ نہ کری تو کرنا نہ او کرے تے جدوں تو کرنی ہے تو کرن نہیں ہے تے او دے تو توقع رکھنی ہے کہ نگاہ نہ کرے اے کتے لکھے نبی علیہ السلام ایک سفر چ واپس آ رہے ہیں ایک جگہ پڑاؤ ڈالیا کہ بندہ اللہ رسول بیبیاں مر چلیاں نے تو روزہ کھول لین آپ نے فرمایا انہوں نے کافی دیر دا روزہ کھول لیا اللہ رسول کیویں فرمایا انہوں نے بلا کے لیا فرمایا اپنے سنگ چنگل پا کے نا تو تے پراں کیا کرو اللہ رسول نے کھادا ہی کچھ نہیں فرمایا دوویں بیٹھ کے غیبتاں کرن ڈیاں سن تے جڑا غیبت کرے او مردہ بھائی دا گوشت کھاندا ہے حدیث دے الفاظ نے جدوں انہاں انگلی ماری نا انہاں دے اندروں گوشت دے لوتھڑے آئے آپ نے فرمایا نا تو چوکنا روزہ افطار کر لیا میرے بھائیو انہاں نمازاں دی حفاظت بھی کرو نیکیاں دی حفاظت کرو نیکی کرنا بڑا اوکھا کام جے اینو سنبھالنا اس تو بھی اوکھا کام نیکیاں اپنیاں سنبھالیا کرو چگلیاں غیبتاں گالیاں کٹ کے لوکاں دے تانو تشنیع کر کے انہاں نو ضائع نہ کرو انہاں جمعہ چاون دا مقصد یہی ہے میرے بھائی سنو حدیث فی ارز المسلم بغیر حق جڑا اپنے مسلمان بھائی دی عزت دی چادر نو تار تار کردا ہے اوتھے یاراں چ بیٹھا بکواس شروع کر دیتی اوتھے دو چار بندے بیٹھے نے بکواس شروع کر دیتی یہ دنیا دا سب تو بڑا سود ہے تے جگاں دے پیر فرماندے نے جیڑا رحم ہے اللہ نے رحمان دے وچوں کڈیا اپنے نام دے وچوں صلہ رحمی کڈی اور صلہ رحمی اللہ دے عرش دے پائے نہ معلق ہے اللہ نے جڑا تینو توڑے گا او دے نال میں اپنا تعلق توڑ لاں جڑا تینو جوڑے گا او دے نال میں رحمان جڑ جاں تے جگاں دے پیر فرماندے نے فمن قطعها حرم اللہ علیہ الجنہ جڑا قطع تلقی کردا ہے او دے تے اللہ نے جنت نو حرام کر چھڈیا ہے آئیے میں اس تو اگے چلاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی ایک حدیث سن لو میرے پیغمبر سفر دے اندر نے ایک عربی آندا ہے انا عربین حضرت ابو ایوب انصاری اس حدیث راوی نے رضی اللہ تعالی عنہ انا عربین عرض لرسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو فی سفر فاخذ بخطام ناقته او بزمامها جگاں دے پیر سفر دے اندر نے خرابی آیا تے آپ دی اونٹنی دی مہار نو آ کے پھڑ لیندا ہے تے پھڑ کے کی آندا ہے آندا یا رسول اللہ یا او یا محمد یا محمد آندا یا رسول اللہ آندا اخبرنی بما یقربنی من الجنت ویباعدنی من النار محبوب جی مینوں کوئی ایسا عمل دس دیو جدے نا میں جنت دے قریب ہو جاواں تے جہنم کو دور ہو جاواں ایسا کوئی عمل دس دیو تے جگاں دے پیر فرماندے نے سن پھر تعبد اللہ ولا تشرکو بہ شیئا اللہ دی عبادت کری تے اللہ دی ذات نہ شرک نہ کری
وَتُقِيمُ الصَّلَاةَ تے نماز پڑھی، وَتُؤْتِيَ الزَّكَاةَ تے زکات دئی، وَتَصِلُ الرَّحِمَ تے صلہ رحمی کری۔ یہ چار عمل تو کر لئی، اللہ تینو جنت دے قریب کر دین گے، جہنم کو دور کر لین۔